ہن سورہ کہف دی شان نزول کی ہے کہ جڑے قریش مکہ ہیں یہ ہر گھڑی ہر آن اس تاڑ چراندے ہیں کسی طرح العیاذ باللہ حضور نو جھوٹا ثابت کر دیں پرانی کتاباں کھنگال دے ہیں پر طرح طرح دے واقعات حضور کو بیان کر دیں جناب اے سوال دا جواب دیو اے سوال دا جواب دیو لیکن اللہ تعالیٰ نے علم ہی ایسا عطا فرمائے حضور تمام سوالوں دے جواب دیں دے ہیں مشہور ہو گیا مسلمان نے کہ کوئی ایسا سوال نہیں جنہاں ساڑھے نبی کو جواب نہ ہو تنگ آ کے قریشیاں نے اپنے دو بڑے ذہین فتین تیز ترار سفیر بھیجے ابن الحارث تے عقبہ بن ابی معیط بڑے عالم آندوں میں مدینہ منورہ بھیجیا کہ جا کے یہودی علماء نو آکو سانو کوئی ایسے سوال لکھ دیو جنہ دا جواب کوئی عرب نہ جان دو جس ویلے گئے تھے یہودیاں نے بڑی چلاکی کی تھی انہوں نے 3 سوال لکھے کہ غار اچ سمن والے کون ہیں خضر دی کی کہانی ہے ذوالقرنین دے بارے کی جانتے ہیں ہن اول تا یہ کہانیاں عرباں نو پتہ ہی کوئی نہ آئیں کیونکہ عرب اہل کتاب ہیں ہی نہیں یہ صرف اہل کتاب دی کتاب کہانیاں ہیں تے دوسرا یہودی تے عیسائی علماء دے درمیان ان 3 کہانیاں دے وچ اتنا اختلاف آئی کہ انہوں نے سوچیا کہ حضور نو اگر پتہ ہی لگ گیا بفرض محال تو انہوں نے کوئی کہانی بیان ہی کیتی کہ اسی دوئی کتاب سامنے رکھتے ہیں کہ جناب اس کتاب میں تہیں لکھی ہوئی ہے ہوں کوئی صورت نہیں بچڑ دی اول تو عرب ہیں جانتے ہی نہیں کہ اگر جانتے بھی ہیں تو 3-4 قسم دی مختلف کہانیاں چلدیاں پئی ہیں کدائی نہ کدائی تو پھنسی جاسن معاذ اللہ جھوٹے ثابت ہو جاسن ان 3 سوالاں دے جواب وچ اللہ تعالیٰ نے سورہ کہف نازل فرمایا تے اللہ تعالیٰ نے عرش تو اعلان کیتا کہ اے مدینہ دے یہودی تے عیسائی عالموں تسی میرے محبوب دے علم نو نہیں جان دے نہ صرف میں تفصیل نال اے 3 واقع ہون بیان کرسی میرا محبوب اس صورت وچ بلکہ جو تواڈے علماء دے درمیان ہزاراں سالاں دے اختلافات ہیں وہ بھی بیان کر دے سی تو یہ سمجھے ہے کہ عرب نو نہیں پتا یہ تو تواڈے ان واقعات تو بعد ہزاراں سال تو بعد جو تواڈے فقہی تے فروعی اختلافات ہیں وہ بھی بیان کرسی تے عجیب فضیلت علی ہے سورہ کہف کہ جناب رسالت مآب صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ سورہ کہف دی پہلی 10 آیتاں حفظ کر لوے یاد کر لوے وہ فتنہ دجال تو محفوظ ہو گیا بلکہ ایک حدیث مبارکہ میں پڑھی کہ صرف 3 آیتاں جیڑیاں یاد کر لوے پہلے ہے وہ فتنہ دجال تو مستثنا ہے ایک حدیث مبارکہ چاہیا کہ جیڑا بندہ جمعے دے دن سورہ کہف دی تلاوت کرسی اگلے جمعے تک اپنے نور نال انہوں چمکائی رکھسی ایک حدیث مبارکہ چاہیا کہ جیڑا بندہ سورہ کہف تلاوت کرسی حشر دے دن ایک نور دی طرح سورہ کہف اندے نال نال ٹرسی بڑی فضیلتہ ہیں سورہ کہف دی تے اس دی 9ویں آیا مبارکہ تو جڑی میں تلاوت کیتی واقعہ چلتا ہے میں ہن مورخ محقق مفسر تے قرآن دی آیات نو جمع کر کے تانوں پہلے پورا واقعہ ایک بار سنا دیں کئی غلط فہمیاں ہیں لوگوں نو دور ہو جاسے کہ اللہ تعالیٰ ارشاد فرمائندے ہیں ام حسبتا ان اصحاب القحف والرقیم کیا تسی یہ گمان کیتا ہے کیا تہاڈا اے خیال ہے کہ اصحاب کہف غار والے لوگ تے رقیم اتنے ان مفسرین دا اختلاف ہے بعض مفسران نے لکھا کہ اس وادی دا نام وادی رقیم ہے جتھے اصحاب کہف دی غار ہے لیکن بعض نے آخیا کہ جی رقیم دا لفظ رقم تو نکلتا ہے رقم دا مطلب ہے لکھ لمنا جڑا وقت دا بادشاہ آئی اس نے انہاں دے نا ایک تختی دے اوتے لکھوائے ہوئے ہیں اس پر انہاں نو الرقیم آکھیا جاندا ہے اللہ فرما رہے ہیں کہ کیا تسی خیال کیتا ہے کہ اے غار والے لوگ تے رقم کیتے ہوئے لوگ ساڈی آیتاں دے وچوں ساڈی نشانیاں دے وچوں کتنی عجیب نشانیاں ہیں کیا عجیب انداز ہے ڈرامائی انداز ہے مورخین دے مطابق یہ جڑے اصحاب کہف ہیں یہ حضرت عیسیٰ تو 200 تو 250 سال بعد دے ہیں اس زمانے دے وچ ڈیسوس نامی ایک بادشاہ جنہوں عرب لوگ دقیانوس آندے اسی بھی آنے بڑا دقیانوسی بن رہے ہیں دقیانوس اس ویلے حکومت کردا ہے اس زمانے دے وچ لوگ آئے تے مورخ لکھتے ہیں سارے اصحاب کہف بڑے عہدیاں والے منصباں والے لوگ ہیں اس بادشاہ دقیانوس دے اے وزیر ہیں بڑے امیر کبیر وزیر مشیر عہدے والے لوگ آئے
بادشاہ مشرک جس ویلے حضرت عیسیٰ دا پیغام اسلام پہنچیا دمشق دے وچ تے فوراً لوگ جڑے ہیں پلٹے اسلام دے پاسے تے اے لوگ بھی پلٹ گئے. ہن بادشاہ دا مشرک آئی اس نے اے رویہ رکھیا کہ جیڑا تا پرانے مذہب تے واپس آوے او زندہ رہے، جیڑا اسلام دے اتے ہے مسلمان ہو گیا انہوں قتل کرتا جاسے. چنانچہ اس نے سارے شہر نو مدعو کیتا تے لائن دے وچ کھڑا کر دیتا تے جڑا وڈا بوتا ہی انہاں دا حبل انہاں نو یہ آکھیا کہ سارے حبل تے بال دو بت انہاں دے وڈے ہیں، آکھیا کہ لائن دے وچ آندے جاؤ تے سجدہ کردے جاؤ، جیڑا دا سجدہ کرسی وہ بچ گیا، جیڑا سجدہ نہ کرسی انہوں اڑاتا جاسی. اس ویلے ہن قرآن آندا ہے وربطنا علی قلوبہم، اسیں اس مشکل گھڑی تے اپنے رب اپنے نسبت تے اپنے رشتے دے نال انہاں لوگاں دے دلاں نو مضبوط کر دیتا. وربطنا علی قلوبہم اذ قاموا، جس ویلے اے وقت دے ظالم بادشاہ دے سامنے کھڑے ہوئے فقالو تے آکھیا ربنا رب السماوات والارض، کلمہ حق آکھیا کہ ساڈا رب تو وہ ہے جڑا آسمانہ تے زمینہ دا رب ہے، لن ندعو من دونہ الہا، اس اللہ تو سوا اسی کسے رب دے اگوں نہیں جھکدے. ہن راز فاش ہو گیا، ہن جان تے بن گئی، انہاں نے کھسکنا شروع کر دیتا ہے ایک ایک کر کے، رش بڑا ہی پتہ نہ لگیا. ہوندے ہوندے یہ سارے اصحاب کہف اس پہاڑ تے پہنچ گئے تے نال انہاں دے ایک کتا بھی آ گیا. اتنے پھر اختلاف ہے، بعض مورخ لکھ دین کہ ایک کتا اصحاب کہف دے وچوں کسے صاحب دا اپنا ہی جڑا انہاں اللہ دے واسطے رکھے ہوئے آئی، تے بعض آندے کہ نہیں جی بس ایویں ہی آوارہ کتا آئی، اس نے دیکھا کچھ لوگ پہاڑ دے چڑھے جاتے لوگ بھی چڑھ گئے. بہرحال ہونے غار دے پاسے آمدے پین کہ اللہ تعالی ارشاد فرمیندا اذ اول فتیۃ الی الکہف، جس ویلے مفسرہ نے لکھیا نوجوان، جس ویلے وہ نوجوان غار دے پاسے آئے، لیکن مورخ آندین کہ اے اصحاب کہف دے لوگ نوجوان نہ آئیں، اے زیادہ عمران دے لوگ آئیں. ہن لفظ استعمال ہویا فتیہ، تو فتیہ دا مطلب ہے جمع. حضرت امام جعفر الصادق علیہ السلام دی ایک روایت میں پڑھی، اس تو معاملہ صاف ہوا کیوں فرمائندین کہ قرآن نے آکھے از اول فتیہ، جس ویلے اے فتیہ غار دے پاسے آئے. آنن جی لوگوں کو غلط فہمی ہوئی ہے اس لفظ دی وجہ تو انہوں نے سمجھا کہ جوان لوگ ہیں، حالانکہ اللہ تعالیٰ نے فتیہ تو دا لفظ استعمال کیتا ہے انہوں دی جوان مردی واسطے، اس ایمان واسطے جو انہوں دے دلان دے وچ ہے، وہ ثابت قدمی جس دے اتے وہ قائم رہے جو ایمان دا نور انہوں دے دلان دے وچ ہے. انہیں غار تے پہنچ گئے، کتا بھی پہنچ گیا، بادشاہ نو خبر ہو گئی. چنانچہ بادشاہ نے آکھیا پہلے تو پڑتال کرو گے غار دا کدیں اور منہ تو نہیں کھلدا. تفتیش ہوئی، آکھیا نہیں جناب بس جڑا داخلی راستہ ہے یہی ہے. بادشاہ نے حکم دیتا کہ ایک پتھر لے کے غار دا منہ بند کرتا جائے تاکہ تڑپ تڑپ کے بھوکے اندر مرن لوگوں کو عبرت ہو. پتھر لا دیتا گیا، ہن تمام دروازے بند ہو گئے، صرف ایکو ہی کھلیا رہ گیا جڑا کدی بند نہیں ہوتا، اس رب دا دروازہ. ہن قرآن آندا ہے کہ اپنے انہوں نے رجوع اللہ قائم کیتا، اپنے رب کو دعا کیتی، فقالو تے آکھیا ربنا آتنا من لدنک رحمہ، اے اللہ اپنی خاص حاضرات رحمت دے وچوں مخصوص رحمت عطا فرما کہ ہون تک کوئی سبیل ہی نہیں بچن دی. اس ویلے ایک معجزہ کیتا رب نے، فضربنا علی آذانہم فی الکہف، اسی غار دے وچ انہاں دے کناں تے تھپکی دے کے جویں ماں سمجھدی ہے بچے نوں، ماں بڑے پیار نال تھپکی دیندی ہے نا کان دے اوتے تے سمجھدی ہے، اسی بڑے پیار نال انہاں دے کناں دے تھپکی دتی تے انہاں نوں سوا دتا سنین عددا، کچھ عرصے دے واسطے. ہن زمانہ بدل رہا ہے ارد گرد، اے لوگ ستے پے تے میں اس غار دے سامنے کھڑا ہویا سو تے مینوں قرآن دی آیا مبارکہ یاد آئی کہ وَتَرَى الشَّمْسَ إِذَا طَلَعَتْ تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ، کہ تسی ویکھو کہ جس ویلے سورج ابھردا ہے تے انہاں دی غار دے سجے پاسے ہو جاندا ہے، وَإِذَا غَرَبَتْ تَقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ، تے جس ویلے غروب ہوندا ہے تے کترا جاندا ہے انہاں دی غار تو ذرا کھبے ہو جاندا ہے. وَهُمْ فِي فَجْوَةٍ مِّنْهُ، تے اس کشادہ میدان دے وچ درمیان دے وچ ستے پین.
ہوں قرآن کی جی آیتیں کے مطابق غار جیڑی ہے شمال مشرق کی طرف ہونی چاہیے. ویکھیا واقعی شمال مشرق کی طرف ہے. نال ہی عجیب اللہ نے کم فرماتا کہ فرماتا ذالک من آیات اللہ کہ سورج دا سجے کتراونا کھبے کتراونا میری نشانی ہے. جو ایک نشانی ہے میں یہد اللہ فہو المہتد. صرف ہدایت انہوں ملتی ہے جنوں میں رب ہدایت دیاں. وَمَن يُضْلِلْ تے جنوں گمراہ کر دیواں فلن تجد لہ ولیا مرشدا. ان دے واسطے کوئی انہوں ولی نہ لبسی جنوں انہوں رشد و ہدایت دے رستے دے چلاوے. اور میں کہ یا اللہ اے کیڑی نشانی ہے کہ سورج ابھردا ہے تے سجے ہو جاندا ہے تے غروب ہوندا ہے تے کھبے ہو جاندا ہے. ایک تو گل سمجھ آ گئی کہ دونوں پاسے اونچے اونچے پہاڑ ہیں. سورج کی کرنا طلوع دے وقت بھی نہیں پمدیاں اس غار تے غروب دے وقت بھی نہیں پمدیاں. لیکن یہ نشانی کی ہے؟ سوچتا رہا 5-10 منٹ اللہ نے فضل کیتا. وہ چاہے تو کم علماں تے کملیاں تے بھی فضل کر دے. اللہ نے فضل فرمایا گل یہ سمجھے چاہیے وہ تو میں ہدیتن تحفتن اپنے پیر بھائیاں نو دینا کیونکہ اسی سارے محمد دے مرید ہیں تمام مسلمان پیر بھائی ہیں کہ بھائی سورج دا طلوع ہونا ایک تغیر ہے انقلاب تبدیلی دی نشانی ہے. سورج طلوع ہویا مطلب کی ہے رات گئی دن آیا. سورج غروب ہویا کی مطلب ہے دن گیا رات آئی. تبدیلی دی نشانی ہے نا طلوع تے غروب. کیونکہ انہاں اصحاب کہف نو کئی 100 سال بغیر تبدیلی دے ستے رمنا آئی. اس پروں اللہ نے آیت دیتی کہ جیڑی بھی تبدیلی دنیا دے وچ ہے اس دا انہاں تے کوئی اثر کوئی. سمجھ آئی؟ ہن زمانے بدلتے رہے احوال گزرتے رہے حکومتاں بدلدیاں رہیاں بادشاہیاں تبدیل ہوندیاں رہیاں. اصحاب کہف اوویں دے اوویں ستے رہے تے ستے بھی کیڑی ادا نال ہے. عجیب محبت بھرا رب دا عجیب رحمت دا چہرہ ان آیتاں نظر آندا ہے کہ فرمایا جاندا ہے کہ وَتَحْسَبُهُمْ أَيْقَاظًا وَهُمْ رُقُودٌ کہ اے سنن والے جس ویلے تو انہاں نو ویکھسے ہیں تو سمجھسے یہ جاگ رہے ہیں حالانکہ یہ ستے ہوں. کیوں؟ کیونکہ اکھاں کھلیاں انہاں دیاں. عجیب نیند ہے اصحاب کہف دی کہ اکھاں کھلیاں ہیں تے ہیں بھی ستے پہ. ایک ہی نیند ہے بعد اقرار کرساں اے ویکھن والے جس ویلے تو انہاں نو ویکھسے تو گمان کرسے یہ جاگدے پین لیکن یہ سو رہے ہیں. وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ کہ اسی جس ویلے چاہنے ہیں انہاں نو سجے پاسے پرتا دینے ہیں کھبے پاسے پرتا دینے ہیں کہ کہیں انہاں دی جلد نہ خراب ہو جائے. ایک پاسے ستے ستے وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَسِيدِ تے انہاں دا کتا اپنے پنجے لمبے کر کے جی کتیاں دی عادت ہوندی نا سامنے لے لتاں لمبیاں کر دیندیاں تے اپنی تھوڑی زمین تے رکھ دیندے اس ادا نو قرآن اپنی آیت دے وچ لیندا پیا کہ انہاں دا کتا اپنے پنجے لمبے کر کے بالوسید. اتنے پھر اختلاف ہویا مفسراں دا. بعض نے آکھیا وسید تو مراد چوکھٹ ہے غار دا منہ. بعض نے آکھیا نہیں وسید تو مراد حد ہے یعنی جتھے انہاں اصحاب کہف دے پیراں دی حد ختم ہوندی ہے اتھائیں او کتا انہاں دے پیراں ستا پیا. ستے رہے پلٹتے رہے کروٹاں. ایتھے بھی ایک فقہی مسئلہ ہے علماء سارے بیٹھے ہیں کہ فقہ دا مستند فیصلہ ہے حضور دی حدیث تو کہ جتھے کتا ہوئے اس گھارے رحمت دا فرشتہ نہیں آمدا. سارے جان دے ہو نا سنے ہو سی بھائی اتنے تو رحمت دا فرشتہ چھوڑ فرمایا نے وَنُقَلِّبُهُمْ میں رب انہاں دی کروٹاں بدلینا. تے لکھیا مفسرین نے کہ جس ویلے صحابہ کہف دی کروٹ بدلی جاندی ہے کتے دی کروٹ بھی بدلی جاندی ہے. ہن ایک ہی وجہ ہے کہ جمع متکلم دا سیغا وَنُقَلِّبُهُمْ اسی انہاں دی کروٹاں بدلیندے پے ہیں تے کتے دی بھی بدلیندے پے ہیں. یہ تانوں ذرا باب دے وچ سمجھو سی. پہلے واقعہ ختم کر لواں. صدیاں گزر گئیاں. آخر ایک دن ایک کسان ایک کاشتکار زمیندار اپنی زمین نو سیراب کرنا چاہتا ہے پانی دیونا چاہتا ہے تے چشمے لبدا لبدا اس پہاڑ سے آ گیا. اس نے دیکھا کہ غار دے اوتے پتھر رکھے ہوئے. اس زمانے دے بھی رواج آئی کہ لوگ جڑے آئے غاراں نو استعمال کرتے ہیں گوداماں دے حساب نال وچ کنک شنک رکھ دیتی اوتے پتھر رکھ دیتے پھر آگے کھول لیا. اس نے دیکھا اس نے کہا پتہ نہیں کوئی خزانہ کوئی دب گیا ہے اس غار دے وچ یا پتہ نہیں کوئی کنک ہو سی. اس نے اپنا تیشا لے کے تو پتھر نو مارنا شروع کیتا. ویکھیا کہ سامنے ایک کتا ہے
تے کچھ لوگ بیٹھے ہیں کیونکہ ہن اکھاں کھلیاں ہیں سمجھے جاگدے پے ہن ویکھیا تے سٹی گم ہو گئی تھر تھری جھرجھری جسم دے تاری ہوگی کیوں کیونکہ شان ہے اے اولیاء دی اللہ دے اللہ تعالیٰ خود فرمائندا قرآن ہے لو اطلعت علیہم اگر تو انہاں نو ویکھ لویں انہاں لوگاں نو جویں او ستے پین کہ اکھاں انہاں دی کھلیاں ہیں تے ہیں ستے ہوئے اگر تو انہاں نو ویکھ لویں تے تو ومنہم فرارا ڈر کے تو انہاں کول بھج جاویں دور لولیتا منہم فرارا تو انہاں کو ڈر کے بھج جاویں تے انہاں دا روب جڑا ہے ولا مولیتا منہم رعبا انہاں دا روب تے دبدبا تیرے رگو پیش سرایت کر جاویں ہن اے روب نال تھر تھر کمبن لگ گیا آخر ہوش آیا تو واپس بجیا ہن جس ویلے واپس بجیا راز تفاش ہو گیا ہی ہن اللہ تعالیٰ فرمائندا ہے ثم باسناہم ہن اسی انہاں نو بھی جگا دیتا لنعلم ای الحزبین احصی لما لبثوا امدا تاکہ اسی ویکھیے کہ دو گروہ میں کیوں کون صحیح اندازہ لیندہ ہے کہ کتنا عرصہ ہے راہ رہے ستے ہن جاگے تو آپس میں گفتگو شنید ہوئی کہ بھئی کتنا عرصہ راہ رہے رہے ہر کسی نے اپنا اپنا مطمع نظر بیان کیتا ہن جڑے نے جو وڈے صاحب آئے کیونکہ ویکھو جس ویلے بندہ نیند وچ جاگدا ہے سب کول پہلا کام کی ہوندا ہے بھوک لگدی ہے نا بندے 7-8 گھنٹے بعد جس ویلے اسی سو کے جاگنے ہیں تو فوراً کھاپے نے وہ کوئی چاہ لے آوے وہ کوئی پراٹھا لے آوے وہ کوئی ناشتہ لاوے تو گھنٹہ 1.5 گھنٹہ جے ناشتہ لبے دل کرتا ہے بندہ نال والے نو کھا جاوے یہ حال ہوندے نا اے 300 سال تو اتے دے ستے ہوئے سوچو بھوک دا حال کی ہو سی انہاں دا 8 گھنٹے دی بھوک ساڈے نال کی کر دی ہے اے 300 سال دے ستے ہوئے لوگ اٹھے ہیں تو انہاں دے پیر و مرشد اپنے ایک ساتھی نو بلا کے آندے فل ینظر ایھا ازکا طعاما اے بھائی اے سکہ لے تے کھانا لے آ دھیان کریں حلال لے آویں حرام نہ لے آویں اے دسیا جاندا پیا کہ اے لوگوں جس ویلے افلاس تنگ کرے غربت جکڑ لوے بھوک تنگ کرے التفات نہ کرو حرام دے پاسے میرے نہ اولیاء نو ویکھو 300 سال دی بھوک تو بعد اٹھے ازکا دا لفظ پہلے آکھے طعام دا بعد دے وچ پہلے حلال پھر رزق ہن سکہ لے کے پہنچے باہر نکلے تو ویکھیا تو دنیا ہی بدل گئی شہر دے پورا محلے وقوعی تبدیل ہوئے پہلے تے گئے کہ اپنے عزیز و اقارب دوستاں یاراں دے گھراں کہ جا کے انہاں نو ملاں اتھے ویکھیا تا نسلیں تبدیل ہو چکی ہیں وہ تا کدن دے مر کھپ چکے ہیں بڑا دل ٹوٹیا کہ یار کوئی ہن رہ ہی نہیں ساتھی وچھڑن تے بندے دا ہی اشر ہوندا ہے ہن پریشان ہیں بڑے حیرت نال ارد گرد ویندے لوگاں دی بولی بھی اجنبی جئی ہے لوگاں دے کپڑے بھی عجیب و غریب ہیں لوگ انہاں نو حیرانی نال ویندے کہ اے بابا کی ہو جے کپڑے پائی ود ہے ہوندے ہوندے ایک دکان تے پہنچے سودا لیا تو جس ویلے سکہ دکھایا دکاندار حیران رہ گیا کہ بھائی یہ سکے تا ہے نہیں کوئی نہ ساڈے رائج الوقت ہی نہیں آخر ایک بزرگ نے دسیا کہ میاں یہ دیکھو 300 سال پرانے سکے ہیں ہن بادشاہ تک خبر پہنچ گئی اس ویلے تھیوڈوسیس نا دا بادشاہ بڑا رحم دل نیک دل بادشاہ آئی وہ حکومت کردا ہے اس نے ان سب نو بلایا بڑی بڑی دعوت دا انتظام کیتا بڑے احترام اعزاز و اکرام دے نال انہاں دی خدمت کیتی ہن جس ویلے سب اصحاب کہف ایتھے آئے تے بحث شروع ہو گئی مورخین لکھتے ہیں 2 فرقے ہیں شہر دے ایک جڑے حیات بعد الموت دے قائل ہیں بوس بعد الموت دے قائل ہیں کہ بندے نے اس مٹی نال مٹی نہیں ہو جامنا بلکہ انہوں دوبارہ اٹھایا جامنا ہے تو اس نے اپنے کرتوتاں دا رب نو جواب دینا ہے تے دوسرا فرقہ اس شہر دا جڑے آندے نا بھائی بس قبر وچ گئے تو مٹی نال مٹی ہو گئی ہن بحث شروع ہو گئی اہل ایمان جڑے ہیں وہ آ کے ویکھو جناب ایڈا بڑا نمونہ ہے اللہ تعالیٰ دی نشانی ہے کہ 300 سال غار وچ ستے رہن پھر دوبارہ آ گئے وہ آ کے نہیں بھی یہ تو ستے رہن مرے تو نہیں ہن جس ویلے وہ لڑائی ہوئی نا تے ہنگامہ ہویا تے اللہ دے اولیاء انہاں ہنگامیاں تے بحثاں تے لڑائیاں کول گھبراندے ہوندے انہاں دا دل ٹوٹ گیا کہ یار اللہ نے تو اتنی وڈی آیت انہاں نو دتی اتنی وڈی نشانی دتی ہن بھی یہ بحثاں کریندے پے اونج بھی غار دے سکون دی جنوں عادت ہو جاوے وہ شہر دے وچ رہ نہیں سکدا سبحان اللہ اے واپس گئے غار دے وچ تے جا کے تسبیح کیتی تحلیل کیتی تحمید کیتی تے اللہ نو دعا کیتی اللہ تعالی اسی ہن اس شہر وچ نہیں رہنا چاہتے مہربانی فرما سانو اپنے کول ہی بلا لا سبحان اللہ اس ویلے اللہ تعالی نے دعا قبول فرمائی تے انہاں دی روحاں نو قبض کر لیا ہن یہ 2 گروہ جو لڑدے پے ہیں بادشاہ سمیت غار تے آ گئے ہن تے لڑائی شروع ہو گئی اے جڑے فاسق تے کافر ہیں جڑے نہ مندے کہ آخرت دا جہان ہے
وہ آخر لگے انہاں دی غار دے اتنے عمارت بنا دیو کہ نشانی ہی مٹ جاوے انہاں دی، کل نو پتہ ہی نہ لگے کہ ایک واقعہ ہویا ہے۔ لیکن جو اہل ایمان آئے تے ان دے اتنے مفسرین محققین تے مورخین تنہ دا ہکو یاد رکھو، ہکو نقطہ نظر ہے کہ اے جڑے اہل ایمان آئے، اہل توحید آئے، انہوں نے آخیا نا انہاں دی یادگار قائم کرو۔ قرآن بھی فرمائندا ہے قال الذین غلبوا علی امرہم، او اہل ایمان جڑے بحث دے وچ جت گئے، جنہاں نو اللہ تعالیٰ نے غلبہ دے دیتا کافراں تے، انہوں نے کیا لنتخذن علیہم مسجدا، ضرور ضرور اسی انہاں اولیاء دی قبر مبارک دے اوتے مسجد بنی کھائے۔ اج بھی وہ مسجد موجود ہے، بار بار بنتی رہی ہے۔ اتوں یہ پتہ لگتا پیا ہے کہ فاسقاں تے کافراں دا کام ہے اولیاء دی یادگاراں مٹاونا، تے اہل ایمان تے اہل توحید دا کام ہے اولیاء دے مزارات تے مسجداں تعمیر کرنا۔ اے دلیل قطعی ہے قرآن دی آیت اس معاملے چ۔ ہن مسجد بن گئی، اے ہے واقعہ اصحاب کہف دا، میں پس منظر تانوں بیان کر دیتا۔ ہن انہاں دے جڑے اختلافات آئے وہ بھی قرآن نے مفصل کیتے۔ ایک تے اختلاف آئی انہاں دے کہ کتنا عرصہ ہے غار دے وچ رہے، چنانچہ قرآن مجید فرمائندا ہے وَلَبِثُوا فِي كَهْفِهِمْ 300 سِنِينَ، اے اس غار دے وچ 300 سال رہے، وَازْدَادُوا 9، اس تو بعد 9 انہاں نے بڑھا دیتے۔ ہن مفسرین نے اس دے اوتے بڑے عجیب و غریب گلاں کیتیاں، لیکن محققین دی تحقیق بہتر ہے کہ کیوں ایک گروہ آندا ہے کہ 300 سال رہے تے ایک گروہ آندا ہے 309 سال رہے۔ محققین نے لکھ دین کہ اس ویلے شام دے وچ دو طرح دی قوماں آباد آئے، اہل روم جڑے بادشاہ دے نال آئے تے ایک اہل عرب جڑے پرانے لوگ آئے۔ جڑے اہل روم آئے اے شمسی جنتری سولر کیلنڈر استعمال کرتے ہیں، جڑا اسی بھی استعمال کرنے جنوری فروری مہینے ہیں، ان دی کتنا سال دے کتنے دے ہوندے 365 ہوندے نا۔ جڑے اہل عرب آئے تھے وسن والے او قمری جنتری لونر کیلنڈر چاند دے حساب نال جڑے مہینے دا تعین ہوندا ہے او کیلنڈر استعمال کرتے ہیں، اون دے کتنے دے ہوندے اسلامی ہے جان دے 355۔ ہن ایک استعمال کرتے پین کیلنڈر 365 دنوں دا، ایک 355 دا، ہر سال 10 دن ود جاندے۔ 300 سال گزرے، 300 نو 10 نال ضرب دیو تو 3000 دن بندے جڑے کہ تقریباً 9 سال ہیں۔ اے ہے مطلب اصل کہ وہ شمسی کیلنڈر استعمال کرتے ہیں، اے قمری کیلنڈر استعمال کرتے پے، لیکن فرمایا اللہ ہی جانتا ہے وہ کتنا عرصہ ہے۔ ایک تو ہے فرق جس سے حیران رہے یہودی کہ ایک ہی میں پتہ لگ گیا انہوں تے دوسرا فرق انہوں دی تعداد کہ اصحاب کہف ہیں کتنے۔ چنانچہ قرآن نے فرمایا سیقولون ثلاثۃ رابعہم کلبہم ویقولون خمسۃ سادسہم کلبہم رجما بالغیب ویقولون سبعۃ وثامنہم کلبہم۔ کوئی تو آخسن وہ 3 آئے چوتھا کتا ہے، کوئی آخسن وہ 4 آئے 5واں کتا ہے، 5 آئے 6واں کتا ہے، کوئی آخسن 7 آئے 8واں کتا ہے۔ یہ 3 مختلف انہوں دی کتابیں کہانیاں آمدی پی ہیں، 3 قرآن نے بیان کر دی۔ ایک تو اے معجزہ تے نال ہی ایک عجیب لطیف علم سانو دیتا گیا، عجیب نفیس علم۔ ذرا توجہ کرو 2 منٹ واسطے، توجہ ہے، غور نہ سنو۔ فرمایا جاندہ پہ ثلاثۃ رابعہم کلبہم، وہ 3 آئیں چوتھا انہوں دا کتا ہے، خمسۃ سادسہم کلبہم، وہ 5 آئیں 6واں کتا ہے۔ مینوں یہ دسو کہ اسی عام زبان دے وچ آیت کوئی سمجھ نہیں آندی پئی، حالانکہ اللہ دی کتاب وہ ہے کہ ذالک الکتاب لا ریب فیہ جن دے کوئی شک نہیں ہو سکتا، لیکن یہ آیت کوئی ساڈے جڑے منطقی تے زبان دے اصول ہیں انہاں تے ٹردی نہیں پئی۔ مثال نال اگر اسی 3 بندے اپنے کسی دوست کے گھر جائیے تے اپنا کتا ہی نال لے جائیے تے دوست پوچھے میاں کتنے آئے ہو، کی آخسو اسی 3 آئے ہیں ساڈا کتا نال، اے تو نہ آخسو اسی 4 آئے ہیں تے 3 اسی آئے تے چوتھا ساڈا کتا ہے۔ نہیں بھائی، کتا کتا ہے، انسان انسان ہے، فرق ہے، یہ زبان دا طریقہ ہے، منطق دا اصول ہے۔ اسی سائیں جی اسی 6 آئے ہیں ساڈا کتا نال ہے، 7واں تو نہیں کتا ہے وہ تو بھائی، لیکن اللہ تعالیٰ فرمائندا پہ ثلاثۃ رابعہم کلبہم، وہ 3 ہیں تے چوتھا کتا ہے۔ اس گل نو صحیح سمجھن واسطے تانوں ایک فلسفے دا اصل سمجھنا پوسی۔ آج تو 2500 سال پہلے ایک استاد تے 2 شاگرداں نے سانو ایک قانون دیتا ہے، تے یہ قانون تمام انسانی علوم دے وچ اصل دی حیثیت رکھتا ہے، جڑ ہے تمام علوم دی،
باویں علوم تفسیر ہوئے، سائنس ہوئے، حساب ہوئے، کوئی بھی معاشیات، سیاسیات، تمام مضمونہ دے وچ اصل ہے. ہر مضمون دے اس علم تو بغیر کوئی بھی مضمون نہیں چلتا. اس نو انہاں لوگاں دی زبان دے وچ سقراط استاد ارسطو تے افلاطون شاگرد تے قانون انہاں دی یونانی زبان دے وچ آندے ہیں کیٹیگورس، گروہ بندی، جماعت بندی، گروہ بناونا، یہ تمام علم وچ استعمال ہوندا ہے. اس قانون دے مطابق ایک گروہ دے وچ صرف ہم جنس رہ سکتے ہیں، غیر جنس نہیں آ سکتے. غیر جنساں دا علیحدہ گروہ سی، ہم جنساں دا علیحدہ گروہ. مثلا پاکستان دے وچ 17 کروڑ بندے ہیں، فرض کرو 10 کروڑ بکریاں بھی ہیں. اسی یہ نہیں آ سکتے جی پاکستان 27 کروڑ لوگ ہیں جنہیں جو 17 کروڑ دے بندے ہیں تے 10 کروڑ بکریاں نہیں آ سکتے. اسی ایک سائیں جی ایک گروہ بنسی پاکستان دے 17 کروڑ انسان ہیں، ایک گروہ بنسی پاکستان 10 کروڑ بکریاں ہیں. غیر جنس گروہ دے وچ کٹھے نہیں ہو سکتے، لیکن رب کٹھے کرتا پیا. ستر رابعہم کلبہم، وہ 3 آئے تے چوتھا کتا ہی، مطلب گروہ ہے 4 دا، جنہیں جو 3 ہیں تے چوتھا ہو یک جنس ہیں. ہوں بھائی ایک کتا یک جنس اولیاء دے عرشاں تو اعلان ہوندا پیا کہ خبردار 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 اس نو کوئی کتا نہ آکھے. ایک کتا اس ویلے تھی آئی جب تک میرے اولیاء تو دور آئی، جس ویلے انہوں نے صحبت چاہیا تو ہوں انہاں جی جو ہم جنس ہو گیا، ہوں یہ بھی ولی ہے سولے، ورنہ چوتھا نہ ہو گیا اس گروہ دا. اے فرمایا جا رہا ہے ایک پاسے تا اے جمال دا چہرہ تے دوے پاسے رب دے جلال دا چہرہ. اس علم دے اوتے ویکھو کہ ایک یہودی عالم بلم باور دا واقعہ سورہ الاعراف بیان کیتا. ڈر لگدا ہے، رونا آندا ہے واقعہ سن کے، عجیب عبرت ہے. فرمایا وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ الَّذِي، اے میرے محبوب انہاں نو اس عالم دا واقعہ سنا دیو، اس بندے دا کہ جنوں اسی آتینہ آیاتنا، جنوں اسی اپنی آیتاں دا علم دتا ہے. نہ صرف ایک اشرف المخلوقات آئی، عالم آئی، اوت العلم درجات تے علم درجے ودھیندا ہے. تے پھر انہوں آیتاں دتیاں گئیں، مفسر آئی، عالماں دے امام آئی. فَانْسَلَخَ مِنْهَا، لیکن وہ اس علم دے تقاضے ہیں جو نکل گیا. رب نے بلم باور نو مستجاب الدعوات کر دیتا ہے، جو دعا کردا ہے قبول ہوندی ہے، لیکن وقت دے نبی دے خلاف بد دعا کر گیا. اللہ اندہ فَانْسَلَخَ مِنْهَا، اے علم تے اس پروں دیتا ہے کہ انہاں دے قدماں نال لگے. اے تا انہاں نبی دا ہی میرے دشمن ہو گیا، اس پروں اس علم دے تقاضیاں تو نکل گیا. فَأَتْبَعَهُ الشَّيْطَانُ، وہ تو شیطان دا مرید بن گیا کہ جی میں شیطان نے آدم نو سجدے تو انکار کیتا ہی، انہیں بھی اپنے نبی نو پہچانن تو انکار کر دیتا. فَكَانَ مِنَ الْغَاوِينَ، ہن تے گمراہاں دے وچوں ہے، غاویاں دے نکلیا ہویا، اس گروہ تو ہن نکلیا ہویا. سبحان اللہ. فرمائندہ ہے اللہ ولو شئنا لرفعنا بها ولو شئنا لرفعنه بها، اسی تے علم اس پاروں دیتا ہے کہ دے درجے ودے. اگر ساڈی خواہش ہوندی، ساڈی مرضی ہوندی تے اندے اسی درجے ودا دے وی ہاں. ولکنہ اخلد الی الارض، لیکن اس نے تا مٹی وچ مٹی ہونا پسند کیتا. اس تا اپنے علم تے عزت دا جنازہ کڈ لیا. وَاتَّبَعَهُ هَوَاهُ، ہن اپنی خواہش دے پیچھے ٹر پیا. فَمَثَلَهُ كَمَثَلِ الْكَلْبِ، اس بلم باور عالم مفسر دی تا مثال ایک کتے جی ہو جئی ہے. ان تحمل علیہ یلہس او تترکہ یلہس، انو پھدو زبان کڑسی، چھڑ دیو زبان کڑسی. اے تا ایک باولا پاگل کتا ہے. اشرف المخلوقات ہے، عالم ہے، مفسر ہے، مستجاب الدعوات ہے. جس میرے وقت دے مرشد نو نہ پہچانیا تے ہم جنس ہوندے ہوئے بھی غیر جنس ہو گیا. فرمایا فَمَثَلَهُ كَمَثَلِ الْكَلْبِ، اے تو انسان ہے نہیں، یہ تو کتیاں دے گروہ دے وچ. تے دوے پاسے کتا آئی، غیر جنس آئی. جس ویلے ولیاں دے قدماں نو لگیا تے ہن آکھیا جاندا پیا خبردار اینو کتا بھی نہ آکھو، اے تے تریے دا چوتھا. اس آیت دے نال ایک اور بڑا لطیف علم سانو ذرا یہ بھی غور فرماؤ کہ بلم باور دے بارے ارشاد فرمایا کہ جڑا یہودی عالم دعا کر گیا نبی دے خلاف بغل میں بغاوت بلند کر گیا، اس دے بارے فرمایا کہ ذالکا
مثل القوم ان دی مثال تے ایک ایسی قوم جی ہو جائیے الذین کذبوا بآیاتنا جڑی ساڈی آیتاں نو جھٹ لیندے مطلب ہے کہ نبی اللہ دی نشانی آئی نبی اللہ دی آیت آئی جنوں اسے جھٹلا دیتا اتوں پتہ لگیا نبی اللہ دی آیات ہوندے اللہ دی نشانیاں ہوندیاں دوے پاسے فرمایا اے کانو من آیاتنا عجبا اے اہل کہف اے اصحاب کہف ساڈی عجیب نشانی ہیں عجیب آیت ہیں مطلب جی انبیاء اللہ دی نشانی ہیں ہمیں اولیاء بھی اللہ دی نشانی ہیں تے ہر نشانی صرف وہ ہوندی ہے جیڑی نشان تک پہنچے جیڑی نشان تک نہ پہنچے منطقی اعتبار نال وہ نشانی نہیں مطلب جویں نبیاں دا کام ہے کہ لوگاں نو واصل کرن اللہ دے ایویں اولیاء دا بھی کام ہے کہ لوگاں نو اللہ دے واصل کرن جڑے اعتراض ہوندے انہاں دے جواب صرف تھوڑی جی تحقیق تھوڑے جے غور تے رب دی تھوڑی جی ہدایت دے نال مل جاندے ہن اوتھے میں کھڑا سوں اس کہف دے سامنے اس غار دے سامنے تے ذہن وچ اے تمام علوم گھومدے پے ہیں تے مزہ آندا پے کہ یار اے بھی پتہ ہے بھی پتہ اللہ دا شکر ہے بھی پتہ ہے بھی پتہ ہے جویں ہوندا ہے نا ایک تے یکدم اپنے آپ نو میں آکھیا کہ ذرا اللہ دے بندے ہوش کر کتے کھلوتا ہے اصحاب کہف دی غار دے سامنے حضرت حابیل دے مقام تے حضرت ابراہیم دے مقام تے محی الدین ابن العربی اصحاب کہف دے مقام اتنے چشمے ابلتے پین معرفت دے اتنے میخانے جام لٹائے جا رہے ہیں معرفت دے ارد گرد تے جیڑا علم لے کے آیا بس وہی لے کے چلا جاؤں کہ یہ تو پہلے ہی پتہ ہے یہ تو پہلے ہی سب لکھے ہوئے تے یہی لے کے بس چلا جاواں تو مزہ تو نہ آیا کوئی ساکی گیری تو کسی نے نہیں کی کوئی جام تو نہیں چھلکائے اس ویلے میں اصحاب کہف دے دروازہ ہے نا اتنے انہوں نے کمرہ جہاں بنائے ہوئے جتنے پتھر لگے ہوئے اتنے جا کے میں 2-4 نفل پڑھے تے مراقب ہو گیا تھوڑی دیر اکھاں بند کر کے سر جھکا کے بہ گیا کہ ویکھاں تے صحیح کہ رب کول منگنا وہ جڑا ساریاں دی جھولیاں بھریندا ہے پردہ افلاک تو کی ظاہر کریندا ہے میرے واسطے بھی آخر ایڈا سفر کر کے آیا تے جتنا بھی ادھورا پدھورا خلوص کچھ تے ہے دل دے وچ اور رب کوئی ایک بوند تے ٹپکا دے کچھ تے فرق ہوے آمن تے جاون وچ ورنہ آمن دا فائدہ ہی کی عرساں تے امدے ہو جے اوویں ہی چلے جاؤ تے اس عرس تے آمن دا کی فائدہ ہوں اتنے بیٹھا تے سوچیندا پیا تے دل دے وچ عجیب کیفیت ہوندی پئی ہے تے عجیب دعاواں نکلدی پئی جی بندے نو کدی کدی بالکل بندہ کھج جاندا ہے نا تے بالکل بے بس ہو کے دعا کردا انج بے بس ہو کے دعا کردا پیا تے میری کیفیت انج ہے 1-2 شعر ہیں تانوں سنائینا ضرور شریف پڑھو کہ اس ویلے میں دعا کی کردا